مسیت تے شامہ کرم والے دی سیداں دی آئی انہاں دی اپنی مسیت آئی اتنے کو دھکے نال کے کھلو لیندے ساڈا تاکید ہے وہ دھکے نال کھلون دی کوشش یزید کیتی ہے پہلی باری تے لڑائی ہو چلو پاویں سید شہید ہو گئے پر سن دس تے گئے نا اور جڑا نہ صحیح ہوئے وہ دے نال اسی لڑ پوندے آئے تے جنہاں نال اسی نہ لڑیے وہ صحیح ہوندے آئے دھیان نال یاد کر لیا ہے دا بچپنا امام حسین دا امام حسن دا بیان ہوندہ ہے اتھو جو جاندے تے سیدھا کربلا سنی میں سارے برائی کر دے جڑے آویچلے 25 سال نے انہاں دے ورکے کیوں بند کیتے انہاں بھی کھولو انہاں تے لے بھی لگی انہاں کھولو تاکہ وچوں تو لبے وجدو حضرت ابو بکر دا دورہ اس لئے حضرت حسن تے حسین کی کر دے جس لئے حضرت عمر دا سالہ دورہ اس لئے حضرت عمر تے حضرت حسن تے حضرت حسین دا آپس کی تعلق رہا ہے انہوں نے شادیاں کیویں ہوئیاں نے کدے کدے ہوئیاں نے مولا علی سرکار نے 8 شادیاں کیتیاں پیچھے بی بی فاطمہ تو بعد وہ شادیاں کیویں ہوئیاں نے تے کنہ کنہ حال ہوئیاں نے وہ گال ڈھونڈنی چاہیے بی بی فاطمہ حضرت علی دی بیوی نے ساریاں تو پہلی نے تے ساریاں تو اونچی شان بلکہ حضرت علی دی نہیں ساری امت دیاں عورتاں جو سب تو افضل حضرت سیدہ فاطمہ پر دوجیاں 8 تے میرے مرشد علی دیاں بیوی نے انہاں دی بھی گل تے کوئی تے کرنی چاہیے دی نا مرشد علی کیڑیاں گھران شادی کیتی وہ گھر کی نہیں دیا موڑی امام حسن کیتے کیتی تے کیویں ہوئی موڑی امام حسین کی دے شادیاں کیتیاں تے کیویں ہوئیاں توجہ ہے کہ نہیں ایک پھر وہ عیداں کتھے پڑھ دیا ہے وہ نمازاں کتھے پڑھ دیا ہے وہ الگ پڑھ دیا ہے یا وکھریاں پڑھ دیا ہے یا کٹھیاں پڑھ دیا ہے وہ ایک دوجہ دیاں شادیاں ایچ برتنے جان دیا ہے کوئی نہ ایک دوجہ دے جنازیاں میں شریک ہوتے ہیں کوئی نہ کو بھورا فاتحہ کرتے آئے گے ایک دوجہ دا یا مدینہ ایڈا بڑا تے شہری کوئی جنہ بندیاں مدینہ ویکھنا ہوئے نا بہادر تے دور چکنہ سی وہ مسجد نبوی ویکھنا جتنا حضور دے دور اچ مدینہ شہر سی وہ سارا ہونا اس وقت مسجد کے اندر ایڈی کو بستی ہے اتھے لڑیاں رویندہ ہے بندہ منہ ٹھلے بھی روے تھے کنہ کچھ روے 25 سال دیر سارے بھائی تو موڑ حکومت بھی ہے تو مننا پڑھنا ہے پہنا ابو بکر پاک دی عمر دی موڑ حضرت عثمان دی حکومت کیوں نہ دی یزید تا یا بنے ہیں کہ اس دل نہیں لائی اتنے سید شہید کر دیتے یہ 5 سالہ کیوں نہیں ہوئے جو شریک آئے تھے